بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا وسندنا وشفيعنا ومشفعنا وحبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فيا أيها الناس إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما
أمرهم ويفعلون ما يؤمرون يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون یا ایھا الذین آمنوا اے ایمان والیو قو انفسکم اپنے آپ نو خود نو بچا لو وَأَهْلِيكُمْ اور اپنے اہل و عیال نو بیوی بچیاں نو نارن اگ تو وقودھا اس دا ایندھن اس دا بالن الناس و نافرمان لوگ ہوں گے والحجارت اور پتھر علیہا ملائکۃ اس اگ دے نگہبان جو ہیں فرشتے ہوں گے غلاظ شداد بہت سخت قسم دے لا یعصون اللہ اللہ تعالیٰ دی نافرمانی نہیں کرنگے ما امرہم جو اللہ تعالیٰ انہوں نے حکم کرے گا ویفعلون اور او ہر کم کرنگے ما یؤمرون جو انہوں نے حکم دیتا جائے گا یا ایھا الذین کفروا اے او لوگو جڑے رب رسول دا انکار کرن والے ہو لا تعتذروا اليوم کوئی عذر اور بہانہ پیش نہیں ہوئے گا نہیں کر سکو گے تسی انما تجزون بے شک تانوں بدلہ دیتا جائے گا ما کنتم تعملون جو تسی دنیا تے کر دے رہے ہر قسم دی حمد و ثنا بزرگی بڑائی کبریائی وحدانیت کلمات اللہ خالق کائنات مالک ارض و سما دے واسطے جو تمام کائنات دا خالق جو تمام کائنات دا مالک جو تمام کائنات دا روزی رساں اور جو تمام کائنات دا اکلا ہی حاجت روا اور اکلا ہی مشکل کشا ہے درود اور سلام آقائے نامدار تاجدار ختم نبوت امام الانبیاء خطیب الانبیاء شافع روز جزا خیر الورا والی بطحا جناب محمد مصطفیٰ احمد مجتبی ارواحنا لہ الفدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے جنہوں ساڑے خالق اور مالک نے ساڑے واسطے رہبر رہنما پیر اور مرشد دنیا دے اندر ممبوس فرمایا اور جنہ دے نقش قدم تے چل کے ہی جنہ دی اطاعت اور فرما برداری کر کے ہی اسی دنیا دے اندر کامیاب ہو سکنے ہاں قبر دے اندر کامیاب ہو سکنے ہاں اور میدان حشر دے اندر کامیاب سرخرو اور کامران ہو سکنے ہاں بھائیو دوستو بزرگو او مسلمان کنا ہی خوش قسمت ہوئے گا قسمت والا ہوئے گا نصیباں والا ہوئے گا جس دی زندگی دے اندر انشاءاللہ کل نو جو ماہ مبارک ماہ مقدس شروع ہون والا ہے اس نو نصیب ہوئے گا
اس دی زندگی دے اندر آئے گا اور وہ کنا خوش نصیب ہوئے گا جو اس مہمان مہینے دا عزت کر کے احترام کر کے رب نو خوش کر لے گا اور اللہ خالق کائنات کولو اجر دا ثواب دا اور ثواب دا بدلہ کیا ہے؟ ثواب کی چیز ہے جنت، کہ او انسان او مومن او مسلمان اس مہینے دے اندر اللہ نو راضی کر کے اللہ دے کولو اپنے گناہاں نو بخشا لے گا اور اللہ تعالیٰ دے کولو جنت دا حقدار ٹھہر جائے گا۔ وہ کنا خوش قسمت ہوئے گا۔ تو پھر دوسری جانب اس دے الٹ، اس دے برعکس وہ کنا بدبخت ہوئے گا کہ جڑا اس رمضان مہینے نو پائے گا اور اس دی قدر نہ کرے گا اور رب دیاں نافرمانیاں دے اندر، رب دیاں بغاوتاں دے اندر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں نافرمانیاں دے اندر اس مہینے نو گزارے گا اور وہ انسان کنا ہی بدبخت ہے کہ جو اس مہینے دی قدر نہ کرے گا اور اللہ تعالیٰ دا بھی، اللہ تعالیٰ دی طرف اس دے اتے لعنت ہوئے گی اور ساری کائنات دے اتے دی طرف اس دے اتے لعنت ہوئے گی۔ وہ اس طرح دا انسان ہوئے گا۔ تو اللہ کو دعا ہے سانو کل آن والا مہینہ جو ہے جتنی زندگی ہوئے اس دی قدر کر کے رب نو خوش کر کے رب دے کولو جنت دے حقدار بن جائیے، جنت دے وارث بن جائیے۔ اللہ تعالیٰ سانو اس دے بدلے دے اندر جنت عطا فرما دے۔ تو بھائیو، دوستو، بزرگو، جو مقام تاڑے سامنے تلاوت کیتا ہے نا، اس دے اندر اللہ خالق کائنات نے ارشاد فرمایا ہے کہ ایمان والیو قو انفسکم، اپنے آپ نو بچا لو، واہلیکم، اور اپنے بیوی بچیاں نو بچا لو، نارن، اگ تو، جہنم دی اگ تو۔ دنیا دی گرمی تو نہیں، دنیا دی اگ تو نہیں، جس اگ دی آخرت دی اگ دے مقابلے دے اندر حیثیت ہی نہیں ہے، اس اگ تو نہیں، جہنم دی اگ۔ تو بھائیو، جو رمضان مہینہ آ رہا ہے اس کا بھی یہ ہوئی مقصد ہے، اور جو بھی اللہ تعالیٰ دی عبادات نے، اللہ تعالیٰ دے احکامات نے انساناں تے بندیاں تے، انہاں نوں بھی پورا کرنا، انہاں دی بجا آوری کرنا، انہاں نوں مننا، انہاں نوں تسلیم کرن دا مقصد بھی یہ ہوئی ہے۔ کی مقصد ہے؟ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے جس طرح تے کہ تواڈے تو پہلے لوگاں تے فرض کیتے گئے سن۔ مقصد کیے؟ روزے رکھ کے لعلکم تتقون، تاکہ تسی جہنم دی اگ تو بچ جاؤ، اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو، رب دے عذاب تو محفوظ ہو جاؤ۔ یا ایھا الناس
الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے دنیا جہان دے لوگو، اللہ دی عبادت کرو جس نے تانوں پیدا کیتا تے تواڈے تو پہلے لوگاں نوں بھی پیدا کیتا۔ رب دی عبادت کر کے کی نتیجہ نکلے؟ لعلکم تتقون، تاکہ تسی جہنم دی اگ تو بچ جاؤ۔ مقصد کی ہے؟ رب دی عبادت کر کے، ماں باپ دے آکھے لگ کے، معاشرے دے اندر نیکی اور بھلائی پھیلا کے، برائی نو منع کر کے، مقصد کی ہے؟ لعلکم تتقون، تاکہ تسی جہنم دی اگ تو بچ جاؤ۔ رب دی عبادت دا مقصد رب نے کی دسیا ہے، اور اپنے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھیج کے طریقہ دسیا کس طرح کر کے عبادت کرنی، اس طرح کر کے رب دے حکم مننے نے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے دنیا والیاں نو، اپنی امتیاں نو بالکل واضح طور تے یہ دس دیتا، فرما دیتا، وضاحت فرما دیتی۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حجۃ الوداع دے موقع تے اپنے صحابہ رضوان اللہ علیہ مجمعین نو مخاطب ہو کے فرما دیتا سی کہ اے میرے صحابہ، اے حاضرین، کیا میں تانوں رب دا پیغام پہنچا دیتا ہے کہ نہیں پہنچا دیتا؟ سب نے جواب دے اندر اے فرمایا، عرض کیتا سی اللہ دے پیغمبر ہاں تساں پہنچا دیتا ہے۔ تو بھائیو، وہ پیغام ساڈے تک بھی پہنچ چکیا ہے۔ جو رب دے احکامات نے وہ پہنچ چکے نے، اگر اسی انہاں تے عمل کران گے، انہاں اعمال نو اپناواں گے تو کامیاب ہوواں گے، جے نہیں اپناواں گے تو سمجھ لو پریشانی ہوئے گی، ذلت اور رسوائی دا منہ ویکھنا پے گا۔ تو ذلت اور رسوائی تو بچن واسطے رب نے کی فرمایا ہے؟ یا ایھا الذین آمنو، اے او لوگو جڑے ایمان والے ہو، کو انفسکم، اپنے آپ نو بچا لو، واہلیکم، اور اپنے گھر والیاں نو، بیوی بچیاں نو بچا لو، نارن، جہنم دی اگ تو۔ ہن اساں اے ویکھنا ہے جہنم دی اگ تو بچیا کیویں جا سکدا ہے، اسی کس طرح بچ سکنے ہاں؟ کیوں کہ اللہ رب العزت نے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ذریعے سانو یہ پیغام دے دیتا ہے کہ قیامت دا دن کیسا دن ہونا ہے۔ یومئذ لا تنفع الشفاعۃ الا من اذن له الرحمن ورضی له قولا۔ قیامت والا دن کیسا دن ہے؟ کسی دی کوئی سفارش نو قبول کیتا ہی نہیں جائے گا، کوئی کسی دی سفارش کر ہی نہیں سکے گا جتنی دیر تک اللہ تعالیٰ دی طرفوں کسی نو سفارش کرن دا حکم نہ دیتا جائے گا، کسی دے بارے سفارش کرن دا حکم نہ دیتا جائے گا، کوئی سفارش کر ہی نہیں سکے گا تے کسی دے بارے سفارش ہو ہی نہیں سکے گی۔ تو بھائیو، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کندے حق دے اندر سفارش کرن گے؟ اسی اپنے آپ نو انہاں دے اندر شامل کر لیے۔ کیوں؟ اگر ایک کام اسی نہ کریں گے، انہاں لوگاں دے اندر شامل نہ کریں گے، اس لسٹ دے اندر اپنے آپ نو شامل نہ کریں گے، تو سمجھ لو پریشان ہوواں گے، ذلیل و خوار ہوواں گے۔ کیوں؟
اتنے سفارش نہیں ہو سکے گی۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی مومن بندیاں دے بارے سفارش کرن گے، اور سفارش کنہ دے بارے نہیں ہونی، اور رب دے عذابات کو کیویں بچ سکنے ہاں، رب دی پکڑ کو کیویں بچ سکنے ہاں، رب نے سارے طریقے قرآن پاک دے اندر اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ذریعے سانو دس دیتے نے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ دیکھو ذرا کس طرح اللہ رب العزت نے کھول کھول کے اپنے احکامات دسے نے، کسی قسم دی کوئی کمی رہن ہی نہیں دیتی۔ فرمایا ان الذین، بے شک او لوگ، یاکلون جڑے لوگ کھاندے نے، اموال الیتامی ظلمن، یتیماں دا مال ظلم کر کے انہاں دا مال ہڑپ کردے نے، انہاں کولوں چھین لیندے نے، انہاں کولوں کھو لیندے نے۔ کی فرمایا؟ یتیماں دا مال کھان والے، رب کی فرما رہے ہیں اے ایمان والیو قو انفسکم و اہلیکم نارا، اے ایمان والیو اپنے آپ نو اور بیوی بچیاں نو جہنم دی اگ تو بچا لو۔ تے کیویں کر کے بچ سکنے ہاں؟ رب دے حکماں نو من کے بچ سکنے ہاں۔ تے رب دے کی حکم نے، نبی رحمت دے کی حکم نے؟ فرمایا ان الذین یاکلون اموال الیتامی، بے شک او لوگ جڑے یتیماں دا مال کھان والے نے ظلمن، زیادتی کر کے، انما یاکلون فی بطونہم نارا، یہ تو ایک قیامت والے دن تک یہ جہنم دی آگ دے اندر انسان داخل کیتا جائے گا۔ تو دنیا تو کی سمجھ رہے ہے کہ میں یہ پیسے ہڑپ کر رہا ہوں، زمین ہڑپ کر رہا ہوں، میں جائیداد ہڑپ کر رہا ہوں، لیکن خدائی حکم کی ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اتنے جو نازل ہوئی ہے چٹھی، اس دا کی حکم ہے؟ بے شک او لوگ یاکلون کھاندے نے اموال الیتامی، یتیماں دا مال، ظلمن، زیادتی دے نال ہڑپ کر دے نے انہاں دے مال تے، یتیماں دے جنہاں دے والدین فوت ہو گئے نے، انہاں بچیاں دے مال نو ہڑپ کر دے نے، چھین لیندے نے، کھو لیندے نے۔ وہ کی کر رہے نے؟ انما یاکلون فی بطونہم نارا، وہ دنیا دے اندر ہی اپنے پیٹ دے اندر جہنم دی اگ بھر رہے نے، اپنے پیٹ دے اندر کی کر رہے نے؟ جہنم دی اگ بھر رہے نے۔ اسی کیسے مسلمان ہاں؟ سانو پتہ کوئی نہیں؟ سوچئے، غور کریے، فکر کریے، مرن تو بعد تے جو حشر ہونا ہے ہونا ہے، قبر دے اندر جو کچھ ہونا ہے ہونا ہے، قیامت والے دن جو کچھ ہونا ہے ہونا ہے، جو فیصلہ ہونا ہے۔ تو رب فرما رہے ہیں دنیا دے اتے یتیم دا مال کھا رہے نے، وہ اپنے پیٹاں دے اندر مال نہیں، وہ جائیداد نہیں، روپے نہیں، پیسے نہیں، زمین نہیں، وہ کی کر رہے ہیں؟ انما یاکلون فی بطونہم نارا، او دنیا دے اندر ہی اپنے پیٹاں دے اندر جہنم دی اگ بھر رہے نے۔ وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، تے قیامت والے دن او جہنم دے اندر داخل کیتے جان گے، قیامت والے دن او جہنم دا بالن بنن گے۔ بھائیو توجہ کریے، خیال کریے،
کس طرح دے رب دے حکم نے، تو رب نے کی فرمایا ہے، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، قو انفسکم، اپنے آپ نو بچا لو، واہلیکم، اور اپنے اہل و عیال نو بچا لو، نارا، جہنم دی اگ تو جہنم دی اگ تو کیویں بچنا ہے؟ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے نے، کل امتی یدخلون الجنت، میری ساری دی ساری امت جو ہے جنت دے اندر جائے گی، الا من ابا، مگر جن نے جنت دے اندر جان تو انکار کر دیتا، جن نے جنت اندر جان تو انکار کر دیتا نا، وہ جنت اندر نہیں جائے گی میری امت دے اندروں۔ اس تو علاوہ میری ساری امت جنت دے اندر جائے گی۔ صحابہ عرض کر دینے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، او کون ہے؟ قیل من ابا یا رسول اللہ، کیڑا بدبخت ہے جڑا جنت اندر جان تو انکار کردا ہے؟ کیویں انکار کیتا جاندا ہے؟ فرمایا قال من اطاعنی، فرمایا جن نے میری اطاعت کیتی، جن نے میرا آکھا منیا، جن نے میرا حکم منیا، دخل الجنت، وہ جنت دے اندر جائے گا، ومن عصانی، اور جن نے میری نافرمانی کیتی، میرا آکھا نہ منیا، میرا حکم نہ منیا، فقد ابا، اس نے جنت اندر جان تو انکار کر دیتا۔ ہن اسی ویکھیے ذرا جنت تو انکار والے کیڑے عمل نے، اور جنت دے اندر جان والے کیڑے عمل نے، اور جہنم تو بچن والے کیڑے عمل نے، اور جہنم دے اندر بالن بنن والے کیڑے عمل نے۔ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ۔ جڑا اللہ کو ڈر جائے گا کی کرے گا؟ نیک اعمال کرے گا، تو نیک اعمال کرے گا جہنم تو بچ جائے گا۔ جڑا رب کو نہیں ڈرے گا، نیک اعمال نہیں کرے گا، رب دا حکم نہیں منے گا، تو پٹھے کام کرے گا، تو پٹھے کام کرن دا جو نتیجہ ہے وہ ملے گا۔ فرمایا اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، وصلو خمسکم، وصلو، اور نماز پڑھو، خمسکم، پنجا نمازاں، پنج نمازاں پڑھو، اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ۔ اللہ کو ڈر جاواں گے تو کی نتیجہ نکلے گا؟ وصلو خمسکم، پنجے نمازاں ادا کرو، وصومو شہرکم، جڑا تواڈے تے روزیاں والا مہینہ ہے، روزے رکھن والا، سومو دے روزے رکھو، سلو خمسکم، جے پنجے نمازاں پڑھاں گے تو کی ہوئے گا؟ اسی اللہ کو ڈر گئے۔ وصومو شہرکم، جے رمضان دے روزے رکھاں گے تو رب دے کولوں ڈر کے رکھاں گے۔ وَأَدُّوا زَکَاتَ أَمْوَالِکُم، اور اپنے مالاں دی زکات ادا کرو، رب دے کولوں ڈر کے نمازاں پڑھاں گے، رب دے کولوں ڈر کے روزے رکھاں گے، رب دے کولوں ڈر کے مالاں دی زکات ادا کران گے، طیبتاً بہا، تے مال زکات دے نال کی ہو جان گے؟ پاک ہو جان گے۔ زکات ادا کران گے رب دے کولوں ڈر کے تے مال پاک ہو جان گے، پھر کی ہوئے گا؟ طیبتاً بہا انفسکم، اپنے جاناں نوں اسی پاک کر لواں گے۔ یہ سارے کم کر کے جاناں نوں پاک کران گے۔ واتیو، اور اطاعت کرو، ذا امیرکم،
جڑا تواڈے تے حکمران ہے اپنے حکمران دی کی کرو اطاعت کرو حکمران کیسے دی اطاعت کیتی جاندی ہے عمر حضرت ابو بکر صدیق جیسا حکمران ہوئے عمر فاروق جیسا ہوئے عثمان غنی جیسا ہوئے علی حیدر کرار جیسا ہوئے حکمران ان دی اطاعت کیتی جاندی ہے جڑا نیکی دا حکم کرے جڑا سیدھے راہ تے لگائے ان دی اطاعت کیتی جاندی ہے اے نہیں کہ جڑا شراباں دے پرمٹ کھولے جوئے دے اڈے بنائے اور زناکاری دے اڈے بنائے ان دی اطاعت نہیں کیتی جاندی کیوں رب نے قرآن پاک دے اندر فرمایا ہے وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنْکُمْ اللہ دی اطاعت کرو رسول دی اطاعت کرو اور اپنے حکمران دی اطاعت کرو اگر حکمران دی اطاعت دے اندر فَإِن تَنَازَعْتُمْ اگر تنازع کھڑا ہو جائے فردو اللہ والرسول اس معاملے نو قرآن دی طرف لٹا دیو تے رب دے فرمان دے طرف لٹا دیو تے پیارے پیغمبر دے فرمان دی طرف لٹا دیو اس دا فیصلہ رب رسول دے کولوں کرا لو کہ ان دی اطاعت کرنی ہے کہ نہیں کرنی کی فرمایا قد دخلوا جنت ربکم نمازاں پڑھ کے روزے رکھ کے زکوٰۃ ادا کر کے اپنی جاناں نوں پاک کر کے تو پھر کی نتیجہ نکلے گا قد دخلوا جنت ربکم تسی اپنے رب دی جنت دے اندر داخل ہو جاؤ گے ہن رب دا ہور کی حکم ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہور کی احکام نے او بھائیو توجہ کریے دھیان کریے اللہ رب العزت نے قرآن پاک دے اندر بے شمار جگہ دے اتے سانو انہاں چیزاں دا حکم فرمایا ہے رب دی عبادت دا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری دا اور رب نے حدود مقرر کیتیاں نے اگر اس حدود نو اسی پھلانگیں گے تو پھر رب دے نافرمان ٹھہران گے وہ ہور حدود ہیں کیڑیاں ذرا توجہ کرنا یا ایھا الذین آمنوا لا تاکلوا الربا اے ایمان والو سود خوری نہ کرو سود نہ کھاؤ اضعافا مضاعفتا دگنا چگنا کر کے واتقوا اللہ اللہ کو ڈر جاؤ لعلکم تفلحون تاکہ تسی کامیاب ہو جاؤ تے کامیاب ہو جاؤ گے تو کی ہوئے گا فاتقوا النار التی اس اگ تو بچ جاؤ اعدت للکافرین جو کافران نافرمانہ واسطے تیار کیتی گئی ہیں واطیعوا اللہ والرسول اطاعت کرو اللہ دی اور رسول دی لعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جائے یہ رب دی حدود رب دے نافرمانیاں تو بچنا گناہاں تو بچنا ایک ہی رب دی حدود نو اسی انہاں تے عمل کر لیا ہے تو جڑے لوگ عمل نہیں کرن گے تو رب فرما رہے ہیں تلک حدود اللہ اے دنیا والے ہو اے اللہ تعالیٰ دیاں حداں نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا رب رسول دی اطاعت کرے گا يُدْخِلْهُ جنات تجری من تحتها الانہار او نہراں والی جنت دے اندر اللہ تعالیٰ داخل کرے گا خالدین فیہا وہ جنتاں دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ اے عظیم کامیابی ہے وَمَن يَعْصِ اللَّهَ تے جڑا بندہ اللہ دیاں حداں نو پھلانگے گا اللہ دیاں نافرمانیاں کرے گا ورسولہ اور اس دے رسول دی ویتعد حدودہ اور حداں پھلانگے گا فرمایا یدخلہ نارا او جہنم دے اندر اگ دے اندر داخل کیتا جائے گا فرمایا خالدن فیہا او اگ دے اندر ہمیشہ ہمیشہ رہے گا وَلَهُمْ عَذَابٌ مُّہِینٌ اور ان دے واسطے ذلیل کرن والا
عذاب ہے۔ او بھائیو سوچئے، غور کریے اور سمجھیے، رب دے حکماں نوں تسلیم کریے۔ جے نہ کریں گے تو یہ نہیں کہ سانو کوئی بچا لے گا، کوئی وڈیرا، کوئی چودھری، کوئی افسر، کوئی وزیر، کوئی مشیر، کوئی ایم پی MNA ویکھیا جی ہور 3-4 سالاں نوں یا ہنے اسمبلیاں ٹوٹ جان تے کی بندا، یا ہن جڑے بلدیاتی الیکشن ہون گے تے ویکھیا جی کی بندا۔ اینج گلیاں دے وچ لگے پھردے ہونے نے جویں پتہ نہیں کی نے۔ بھائیو انہاں نے کوئی ساڈی سفارش نہیں کرنی، نہ وڈے نہ چھوٹے نے، نہ کسے غریب نہ امیر، نہ چنگے نہ ماڑے نے، نیک نہ بد، کسے ساڈی سفارش نہیں کرنی۔ تے سفارش کرنی ہے کنہ کرنی ہے تے ہونی کنہ دی ہے؟ اللہ تعالیٰ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سفارش کرنی ہے، اپنی امتیاں دی کرنی ہے۔ جنہ دے اندر کوئی تھوڑی بات ہی کمی بیشی ہوئی گی تو سفارش ہوئے گی۔ شہیداں نے کرنی ہے تے او شہید جنہوں نے رب رسول دے حکمہ دے مطابق زندگی گزار کے رب دے رستے دے اندر جان دیتی ہوئے گی۔ اے نہیں کہ ساری ساری رات عیاشی فحاشی تے گانے وانے سنے تے سویرے کی اٹھ کے تے بارڈر دے جا کے شہید ہو گیا۔ انہاں شہیداں دی رب نو کوئی ضرورت نہیں۔ حافظ نے دینی ہے گواہی، حافظ نے سفارش کرنی ہے، تے جڑا حافظ آپ ہی خیر نال اونجدا ہے تے پھر اون دے والدین بھی اونجدے نے، انہاں دی کی سفارش ہونی ہے؟ تے اس حافظ نے کی سفارش کرنی ہے؟ او بھائیو جڑا سفارش دے کرن دے حقدار ہون گے، شہید ہوئے، حافظ ہوئے، وہ حقدار ہون گے، وہ شفاعت کرن گے، سفارش کرن گے۔ اور جڑے سفارش دے جنہ دے بارے کرنی ہے وہ اس چیز دے حقدار ہون گے، ان دی سفارش کیتی جائے گی۔ جنہوں نے کدی نماز چاہ کے نہیں ویکھی ہونی، جنہوں نے رب دیاں نافرمانیاں دے اندر زندگی گزاری ہوئے گی، انہاں دی نہ کوئی سفارش کر سکے گا تے نہ یہ ہو جائے دی کوئی سفارش کرے گا، تے نہ یہ ہو جائے دی کیتی جائے گی، اور نہ یہ ہو جائے کوئی کرے گا سفارش۔ اللہ کو دعا ہے کہ سانو یہ جڑا رمضان مہینہ انشاءاللہ رات نو آ رہا ہے اور انشاءاللہ کل نو صبح نو اسا روزہ رکھنا ہے، اللہ سب نو روزے رکھن دی توفیق عطا فرمائے، قدر کرن دی توفیق عطا فرمائے۔ کیوں؟ پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، من قام ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ رات دا قیام کرے گا، صبح دا روزہ رکھے گا، اللہ تعالیٰ اس دے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ رب تے ایہو جے کرم کرن والا ہے، رب تے ایہو جیاں مہربانیاں کرن والا ہے، تے اسی کوئی پرواہ نہیں کرن والے کہ دنیا دا کوئی مال سانو ملدا ہوئے، جویں دا بھی ہوئے، سانو اوکھیا ہونا پوے، جاندیا سامنے فیر لگ جائے، سانو کوئی پرواہ نہیں۔ اسی انہاں کماں تے بڑے جان واسطے ہاں۔ او بھائیو آخرت دے انعامات نو حاصل کرن واسطے کوشش کریے۔ من صام ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ روزہ رکھدا ہے رب دے کولوں اجر ثواب دی نیت دے نال، اللہ تعالیٰ اس دے سارے پچھلی زندگی دے سارے گناہاں نوں معاف کر دیندا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔